بھینو۔ ہاں جی بالا۔ باہر نکلنا بالے، توں تاں اندرے بیٹھے تے تھاپیاں کوئی نہیں تھپیاں۔ آ تھپن جاؤں، مینوں پتہ لگ گیا جس توں آندا پیا۔ میں اوندے آون توں پہلے پہلے تھاپیاں تھپ لے، پٹھے وڈھے ہی نہیں۔ بالی کوئی نہیں وڈھے۔ اوئے اے دس، اے دس پٹھے کاں وڈھنے آ؟ بالا ٹائم جو ہو گیا تاں۔ او نہیں کھاندے ہو، گھر ہی وڑے رہندے ہو۔ کھاون دی واری چار چار درود تسی دپیڑ جاندے ہو۔ تے پٹھیاں دی واری کاں کرنا؟ توں اے دس، کی ٹائم ہو گیا؟ 10 وج گئے۔ تے گوہا سارا چوڑ ہویا پیا ہے۔ او کاں تھاپیاں تھپنیاں؟ میں جاندی پئی ہاں، میں بوکھر اندروں دیندی پئی ہاں، ہن جاواں گوہا۔ کوئی نہ کوئی، کوئی نہ کوئی بہانہ بنائی رکھدے ہو۔ اے بوکھر تے کتنا ٹائم لگدا؟ 2 منٹ نہیں لگدے۔ کتنا کُ 2 کلے دا احاطہ ہے جیندی توں جھاڑو مارنی آ۔ پہلو جاندی پئی ہاں، میں ہنے تھپ لئی۔ شرم تے حیا تہانوں نہیں آندا؟ روز مینوں بھونکنا پوندا ہے تے تہانوں آکھنا پوندا ہے، تاں تہانوں پتہ لگدا۔ بالا اگاں توں اینج نہ ہوسی۔ اے کتنے میں گلاں سنی کھلوتا، اگاں توں نہ ہوسی، اگاں توں نہ ہوسی۔ ٹائم جو ہو گیا تے میں جاندا پیا۔ بڑیا پوری انسانیت ہی تہاڈے چ ہووے نا، تے صبح اٹھی کے نا، جیہڑے جیہڑے تہاڈے کم ذمے لگے ہوئے نا، او تسی کونج لیو۔ پورے بندے تاں ہووو تے روز نک تے لگدی ہے، روز بےعزتی ہوندی ہے۔ مجال ہے تہاڈے چ کوئی بندیائی ہووے، تہاڈے چ کوئی دماغ ہووے، تے تسی آکھے لگ جاؤ تے روٹین بنا لیو۔ ہور میں پٹاں اپنے سرے چ۔ تیرا جو روزہ ہے، تے آرام کر جا۔ کی ہے؟ اس پٹھے وڈھے نا، کی ٹائم ہو گیا؟ تے ہن ٹائم ہو گیا، کر لیندا ہے آون سر، کی ہو گیا ہے؟ 10 ہو گئے، 10۔ ایس گوہا تھپیا؟ بالا تریل پئی ہوئی اے پٹھیاں تے، میں آکھا ڈوراں اُتے سپرے کوئی نہیں ہویا، تریل پئی ہوئی ہے۔ میری گل سن، ایتھے آرام سکون نال نہ بہو، تیرا روزہ ہے تے ایویں کھپیا نہ کر روزے نال۔ میں کوئی نہیں ایتھے بہوں۔ انہاں نوں آکھو ٹائم نال آ کم کونج لون، نہیں تے میتھوں بھیڑا کوئی نہ اس نے۔ غلط۔ تماشا بنایا ہویا ہے تساں۔ اچھا ٹھیک ہے، جاؤ باہر آرام کرو، میں سمجھا لیندی ہاں۔ جیہڑا جو کرنا ہووے، او ٹائم نال وی بندہ کر لیندا۔ تسی وی جان بجھ کے بےعزتی کرواون دے عادی ہو گئے ہو۔ بھرجائی، میں تاں ہر شے کونجدی ودی ہاں۔ میں جو کونج لیندی ہاں گھر دی ہر شے، تے مڑ توں جیہڑا تیرے ذمے لگا ہوئے، توں او بھج کے کر لیا کر۔ اے میں اگے رکیندا، میں کہا جا تھاپیاں ٹائم نال تھاپ تے پٹھیاں میں جاونا ہاں۔ ایڈا سچا توں وی نہ ملنگی بھرا بنیا کر، میری گل سنو۔ تھانوں پتہ ہے او کھڑ دماغ ہے، او کھپن لگ جاوے تے کسے دی وی نہیں سندا۔ تے مڑ تسی کیوں اوندے نال ضد بازیاں لیندے ہو؟ کیوں وڑے رہندے ہو ایتھے؟ ہلو، چلو ٹھیک ہے، چلو۔ غلطی ہو گئی، جدوں او تاں روزہ رکھے، بہوں اوہدے وچ کاوڑ ہے۔ تھانوں پتہ ہے بھئی او شروع توں ایہو جیہا ہے۔ سمجھ آئی نا؟ جس ٹائم او کاوڑیا کھلوتا ہوندا ہے، میں آپ 100 کوہ دور اس توں کھلو رہندی ہاں۔ میں وی اوندے نال نہیں میں تاں جاندا پیوں آ، جا کے پٹھے پٹھے کرے۔ تے اینوں آکھ تھپ۔ میں بھرجائی جاندی پئی ہاں۔ کتنی دیر میں انہاں نوں بچیندی رہساں؟ انہاں دا بھرا ہے، انہاں نوں اتنا نہیں اوندے بارے چ پتا جتنا مینوں پتا ہے۔ کھپتانی جیہا او ہے، کھپن لگ جاوے تاں کھپی رکھسی، کھپی رکھسی، کھپی رکھسی۔ پتہ نہیں، مینوں تاں لگدا ہے بھئی میری جیہڑی سس آ نا، اس اینوں کاواں دا جوٹھا پیوایا، تاں توں اتنا کھپدا ہے۔ توبہ یا اللہ توبہ، ٹائم جو ہو گیا تے بال کم کر لیندے۔ شروع ہویا، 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 ساہ ہی نہیں لیندا۔ رناں طرح پیڑھی پا کے انہاں نال بہہ رہندا ہے۔ اوف اللہ، میری توبہ۔ نہ ہویا ویلے نہ کر لے۔ ہن او ویکھے نا، تو تھوڑی جی بوکھر دے کے تو اتھے بوکھر چ رکھی تے باقی گند اوویں نہیں پیا۔ ہن کھپدا کیا؟ میں کر لیساں۔ کر لیساں، مڑ اے دوواں نہیں کرنا تے ہن میں شروع ہو جاساں، مڑ تیرا نک تے وڈھیسی نا۔ نہ، نہ، نک کیا وڈھیونا ہے، چنگی گل ہے۔ مرد وی بوکھر دے لیندے نے۔ مرد بوکھر دیوے تے ایہی دیندا پیا، رڑیاں ہو جاندیاں نے پچھوں۔ تے جنہاں ساتھوں بوکھراں دیوائیاں، انہاں دی رڑیاں ہوئیاں۔ گل سن میری، آ انہاں والے تاں بہوں کھپ کھپائیا ہوندا ہے، پتہ نہیں کی انہاں نوں، اتنا لڑدے نو۔ میں اگے سندی رہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایدھر آ جا، ایدھر۔ کی حال ہے؟ ایتھوں لنگھیا ہم۔ ہاں۔ تے میں آکھیا ہو جاواں پریمی کولوں۔ اللہ۔ سناؤ، کی حال چال ہے، طبیعت شبیعت دے؟ اسی تاں ٹھیک ہاں، مالک دے رنگ ہے نو۔ اج مڑ بھونکڑ کار پئے ہویا، کی خیر تاں ہی نے، کی بڑے ہو، شروع ہو جاؤ تاں مڑ چنگا جٹ لیندے ہو۔ میں تاں ہاں کوئی نہ، تینوں دسیا نا، میں ادھر گیا ہویا ہاں تے میں پہلے اتھے آیا تیرے کول۔ ہاں۔ کیا توں دسدا پیا کھڑکار ہو؟ ہاں۔ او کھڑکار، کی پریمی تینوں دساں؟ جیہڑا ہے نا احمد شیر۔ ہاں۔ ہے سچا، دھندیاں دا کرو۔ ہاں۔ اج کل دھندا نہ کریوے نا، بندہ ویہلا بیٹھا بیٹھا ہی بیمار ہو جاندا ہے۔ او آہندا دھندے کرو، مگر او صرف اوہدا لہجہ نہیں صحیح۔ ویکھے نا، جیہڑا گڑ دے دتے مر مک جاوے، اونوں زہر نہ کتن دیوے۔ ایہہ گل پیار نہ چ کرے۔ یار، میں تینوں گل دسنا۔ ہاں۔ بھئی، اک بندہ جو جاندا پیا، تے ہن بندہ آکھے، بھائی جان، میری گل تاں سنیں۔ ہاں جی۔ ایہہ کیسا لہجہ اے؟ بہت اچھا۔ تے جے اوہناں، او بھائی، ہور ایویں، میری گل تاں سنی جا۔ ہاں۔ اس آکھنا، ایہہ کی اے؟ اک تاں اوہدا تراہ نکل جائے۔ ہاں، بس میرے کول کوئی قرضہ لینا اے؟ ہاں جی۔ آ میں شیر دی اے، آ گل۔ لہجہ اوہدا نہیں صحیح۔ تے او تاں واسطے لڑدا بھڑدا تے ہر ویلے او پہلے گواڈھی نوں وی پئے آہندے ہن، یار، تہاڈے گھر شکار آ، اک ایڈا اوہدا آواز اے، چھک چھک کے بولیندا اے، بہن نال ہی لڑدا اے، بھراواں نال ہی لڑدا اے۔ کدی کدی سندا میری وی کائی نہیں۔ تے میرا بھرا، اوہدا لہجہ ٹھیک کرو۔ او لہجہ اس دا اللہ کریسی۔ میری سنیں نا، اک گل میں تینوں طریقہ دساں۔ جس گل دا طریقہ غلط ہووے نا، او صحیح گل وی غلط ہو جائے۔ ابا، ایہہ تے گل اے نا، اوہدا لہجہ، اوہدا طریقہ ہن کوئی نہیں گل کرن دا۔ حالانکہ او حقی سچا، او کھپدا اے، بھائی کم کرو، دھندے کرو، کیوں ویہلے بیٹھے ہو؟ مگر اوہدا لہجہ نہیں صحیح۔ تے سوانی اوہدی، اوہدے کول گل کر لیندی اے۔ او کوئی رولا، ہاں، او کوئی رولا مولا پا لیندی اے اگوں۔ ہاں۔ تے تینوں دسیا بھئی نا، بھرا تے سمجھدا ہی کجھ نہیں۔ تے مڑ اوہدی گھر دی نہ کھپے، اینوں کجھ منت ترلا کرے تے اللہ دے پیو دے آکھے وی سمجھ جاندا اے۔ اگلے دے ساڈے ول پراہنے آئے ہوئے۔ ہاں۔ اس توں پہلے ساڈے ول پراہنے آئے ہوئے ہن نا، کہیں تے کی کوت کتی پئی رہندی تے شکار۔ میں کہیا، گھر چار دیواری لڑدے رہندے نے بندے۔ تے میں کہیا، آپاں تے بولے ہن، مڑ بولدے ہی جے۔ اور او کوئی ناحق دی نہیں لڑدا، حق دی لڑدا اے او۔ ہاں۔ تے مگر ایہہ بھئی لہجہ غلط اے سو، او ہن میں جا کے مڑ اوہنوں سمجھیساں۔ بھئی گواڈھی آندے پئے ہن تے روز حال حال پئی ہوندی۔ تے تھوڑا بولیا چا کر۔ ویکھو نا بھائی، جیہڑا کاوڑ کے آکھنا اے نا کم، او بندہ پیار نال وی آکھ سکدا، اتنی اچی آواز کر کے نہیں آکھ سکدا۔ بس ایہہ گل اے نا بھائی، لہجہ نہیں نا صحیح۔ ساڈے کول نا گگ اے، سدیندے گگ اے، مانی گگ اے کہ او پتہ کیویں بولدے آ؟ وے ہولی چا بولو۔ اگلے نوں ہی گل کرنی تے معلوم ہوندا پیا جی ہتھی پئے۔ ہاں، ہتھی پمدے پئے۔ تسی بولدے ہی تے او معلوم ہوندا ہتھی پئے ہو، تہاڈا پیار کی ہووے۔ ہاں، تے ہور سنا، چلو جڑے ایتھے مڑ گھر دے وچ۔ سنایا کو بھائی، چاہ پانی۔ ایہہ ہے۔ نہیں، چاہ پانی کو تے ایہہ ہے۔ کوئی علاج علاج کرایا اے؟ بچہ جو کوئی نہ ہوندا پیا تے۔ او یار، تینوں کی دسیے؟ کورس اگے کیتا۔ توں بے ایمان تینوں ایہدے حق وچ۔ بے ایمان تاں کوئی نہیں، میں کیوں بے ایمان ہونا اے؟ نہیں، نہیں، کوئی پتہ نہیں، مرد، جیہڑے مرد ہوندے نے نا، مرد، او ایہہ سو ڈھنگ ہوندے۔ ایہہ جیہڑے مرد ہوندے نے نا، ایہہ بڑے لعنتی ہوندے نے۔ او علاج تاں شودے کردے نے، جو نہ ہوون تے جیہڑے اتلے مرد ہوندے نے نا، او ہاں، اک تاں جیہڑے اتلے ہوندے نے، اتلے۔ ہاں، ہاں۔ او نوں جیہڑے حالانکہ کم کردے پئے ہوندے نے۔ کردے پئے ہوندے نے، صحیح محنت اے۔ ہاں۔ تے میرا خیال اے نا، آ جیہڑی میری بھرجائی اے نا، ہاں۔ ایہدے نال توں بے ایمانی کرے نا۔ توں اگے وی اک واری آیا تے پٹ چھڈ گیا تے 2 مہینے میرے کنڈ تے پے گیا۔ ہاں، ہاں۔ مڑ او کیتی۔ او نہیں، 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 او میں نہیں کریندا۔ یار، پریمی بیلی اے۔ میں تاں، مینوں تے ایہہ چنگی بھلی پیاری اے۔ ہاں۔ تے اگر ایہدے چوں اللہ پاک تینوں بچہ دے چھڈے۔ کوئی نہیں، جے توں ماما سدیوݨ لگ پویں تے کوئی اس توں وڈی کیہڑی۔ میں تاں حاضر ہاں۔ ہاں، کوئی رولا نہیں۔ میں تاں نا بچہ ایہدے چوں جمے۔ ہاں۔ تے میں ماما سدیواں۔ ہاں، تے بس بھائی دعا کریا۔ ٹھیک اے۔ احمد شیر کدوں ہوندا، کس ٹائم ہوندا گھر؟ او آ جاندا، او 24 گھنٹے تھائیں ہوندا اے او۔ چلو میں کسے چکر لیساں، میں سمجھیساں مڑ۔ ہاں یار، کوئی سمجھائیں یار۔ نہیں، میں ہن سمجھیساں۔ تے چلو ٹھیک اے۔ آ جایا کرو ساڈے۔ ٹھیک اے، میں چکر مریندا نے میں۔ ایہہ نہیں ہوندا 24 گھنٹے ہوندا، میں ایہہ کدے ہوندا ہی ہورا۔ ایہہ پورا بد دے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ بد دے بدوآں دے منہ ہی انج ہوندے۔ ایہو جیہاں گلاں نہ او میرے نال کر گیا تاں میں مڑ ایویں نہ کراں۔ اللہ چھڈو۔ چپ نہیں رہیندا وڈے منہ والے تیرے کولوں وی۔ گھر دے وی نا کم ہی پتہ نہیں کیویں دے، چارج وی کتھے وگا چھڈیا ایسو۔ رکھ آنی آں۔ مڑ نہ لبھے اس تے مڑ ساڈے نال لڑسی۔ کی میری بہن، سانڈ کتے کھانی کیتی ہوئی جیہڑی کار کریندا، کام دھندا ہی اسی کرینے آں، مڑ ہی اس تے منہ چ جیہڑی آمدی اوہ ٹھوکی کھلوتا۔ میرا بھرا توں چپ کر، ابو آ جاندا تے اس نال گل کرینے آں۔ ہن چارج اوتھے سٹے ہویا سو۔ ہاں۔ کی حال اے پت؟ ٹھیک ٹھاک ابا۔ اے اج مڑ کیہڑا بلارا آئی تے میں اوتھے گیا پریمی ہوراں کول۔ میں نا تینوں دسینا سارے۔ ہاں، بلارا کی آئی؟ 750 روپے ہویا آئی۔ جس لے آمدا کتے کھانی او کریندا جیہڑی نہ کران دی اے۔ اے یکدم روزہ تے رکھو تو ساڈے بعد کل فتا ہی کھلا۔ ابا، ہن گوہے دی کیہڑی ایڈی گل اے؟ جیہڑے لا توں گوہا نہ تھپدی، توں آئی نہ کردی، ہن بھلا کم تاں کرنا اے، ہن ہور تھوڑے کم ہوندے۔ اللہ جاندا اے ابا، مینہ پانی اتنا اتے پیا کھڑا، تریل پٹھیاں دے اتے، تے آیا تے شروع ہو گیا پٹھے نوں کیتے، پھاڑاں نوں ماریا، آہ نوں کیتا، آہ کم ہی سارا کریندے تے مڑ وی شروع ہویا رہندا۔ ابو، سانوں تے ایہہ لگدا ہے بھئی اسی اس گھر دے کوئی نہیں سے فرض، سمجھ آئی نا؟ سانوں تساں نوکر بنا کے رکھیا ہویا، نہ کوئی تینوں فکر ہے، تے نہ او ساڈا جیہڑا وڈا بھرا ہے، نہ کوئی اونوں، لڑن توں علاوہ گل ہی ہور کوئی۔ ابا جی، اس ایہہ کار کرنی، اساں منہ کر جاونی بہن بھرا۔ او میرا پتر، گل سنو نا۔ اوہدا لہجہ ایہو جیہا۔ تے اوہدا لہجہ ہے غلط، او واقعی اج او برداشت ہی نہیں ہوندا جیویں اس دا لہجہ ہے۔ تے اونوں کوئی نہیں پتا، میری وی داڑھی ہن منہ تے لتھی ہوئی ہے، توں مینوں ایہہ دس بھئی میں اج ایڈا ہووے۔ او ہلا میرا پتر، توں برداشت کر گیا کر، کوئی نہیں رولا۔ تیرا وڈا بھرا ہے، تے توں برداشت کر گیا کر، کوئی نہیں ایڈا رولا۔ کدی اونوں روکیا وی ہے بھئی میرا پتر نہ کیتی کر، جو کریندے ہی کم دھندے ودن تے مڑ توں پتہ تاں ہے، کدی کدی او کنجر میری وی نہیں مندا، میرے اگوں آکڑ کے کھلو رہندا ہے۔ ہاں، بس۔ تے دسو، تسی بھرجائی نوں کوئی منت کر لو۔ بھرجائی نوں آکھو بھئی بھرجائی، اللہ دے ناں تے کوئی ایہدا لہجہ صحیح کر، نہیں تاں اساں اونج ہی وگ جاونا کدائیں۔ او سدھیاں نوں کر سکدی نہیں۔ آندا تے ٹھیک پیا گل۔ اگے اساں بھرجائی نال گل کیتی کائی نہیں۔ کائی نہیں کیتی؟ نہیں، نہیں۔ اوئے، اونوں بھرجائی نوں کوئی منت ترلا کرو بھئی اللہ دے ناں تے آ ساڈے بھرا نوں کجھ صحیح کرو۔ نہیں، نہیں، او بھرجائی نال ہی کرینے ابا۔ اے ساڈے ہن تیرے تے میرے وس توں کم ٹپ گیا ہویا۔ کوئی نہیں بڑیا۔ کدی کدی میرے واسطے چاہے جیہڑا ہن ٹپ گیا ہے۔ کدی کدی میرے اگوں اکڑ جاندا، میں دس کی کراں، میں آپ مجبور ہاں۔ ہن آ تاں تہانوں کم ہے، تاں کم تسی او کردے وی ہو، مگر پہلے کتے کھانی تہاڈے نال کریندا تے تاں او کم لیندا۔ ہاں، بے عزتی کرنی تے ضروری ہوندی نا، اوہدے واسطے ثواب دا کم ہے گیا۔ اوہدا لہجہ پتہ نہیں کیہڑی پاسوں اوہدا لہجہ آیا تے کدوں اس لیا ہے۔ نہ کم کرے، نہ دھندا کرے، تے الٹا آ کے شروع ہو جاندا۔ او گواڈی تنگ ہے، ایمان نال آندے، ہر ویلے تہاڈے گھر گھر کڑکار تتو ہے، کڑکار تتو ہے، ایہو کڑکار تتو ہے۔ ہلا چلو ابو، اسی تسی نا میری گل سنو۔ نادیہ آوے نا، اونوں کوئی منت ترلا کر لو، اللہ دے ناں تے سانوں توں اس گھر وچ بھئی رہن دیویں یا کائی نہ۔ آکھے تے چپ کر کے اسی نکل جانے آں۔ ایہہ ساڈا بھرا ہکو رہے۔ ہاں، مڑ اسی نکل جانا۔ او شیر ہے چنگی، اللہ پاک اوہدی زندگی کرے، میری تو بہوں عزت کریندی، میں سکیاں پیواں دی کریندی۔ نہیں، ساڈا ہی اخلاق کریندی ہے، ڈھیر سارا کریندی ہے، پر ایہہ گل اساں کائی نہیں کیتی بھئی تیرا میاں او اچھا ساڈے نال۔ نہیں، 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 اے اس نوں منت ترلا کرو بھئی، اس نوں کجھ روکو۔ تے او پریمی ول گیا، اس میں آکھیا میں اس ساں، پر اوہدے آکھے اس کدے لگنا؟ پریمی دے آکھے اس کوئی نہیں لگنا۔ میرے آکھے او نہیں لگدا، اس پریمی ہوراں دے آکھے کیا لگنا؟ خدا وگڑ گیا تے چل۔ تسی میاں اسے بھرجائی نوں منت ترلا کرو۔ نہیں، اس نال اج کرنے آں گل، بھئی کسے کھاتے لا، نہیں تاں اسی نکل جانے آں بہن بھرا، اوہے رہن اتھے۔ چلو میرے پت، کوئی گراں شراں پکائے؟ ہاں ابو، روٹی پکی پئی ہے۔ ہلا، اور باجا روٹی من دے۔ او ابو، کی حال ہے پتر؟ ٹھیک ہاں، تے کی رولا پایا ہویا نے؟ مڑ مڑ کی ہویا؟ او میرا پتر۔ رولا کوئی نہیں پایا ہویا۔ ابو نوں گل دسدے پئے سے بھالے دی، جیہڑا ہر ٹائم ساڈے نال لڑدا رہندا۔ میری بہن، میری گل سن، پٹھا باڑا سارا کم اسی مینوں اے دسو، تہاڈے نال چلو او کھپدا ہے، او کدی کدی کاوڑ وچ بیٹھا ہووے تے اس ابے نوں کدی نہیں معافی دتی، ابے دا اس کدی نہیں لحاظ کیتا۔ تے تہاڈے مگر میں اپنیاں بے عزتیاں وی کروا باہندی ہاں کسے کسے ٹائم۔ تسی مڑ پورے سورے، مڑ پورے سورے راہندے ہو۔ میرا پتر، اب تو آ گئی ہے، تیرے نال میں گل چا کرنا۔ میرے پتر، گل انج ہے، صرف ہے او چنگا، اے نہیں بھئی او بھیڑا ہے یا غلط گلاں کریندا ہے، نہیں، اس دا لہجہ میرا پتر صحیح نہیں۔ ابو، مینوں پتہ ہے اس دا لہجہ نہیں ٹھیک۔ جیڑھا کم اس دے نال اک گل کتے کھاونی کر کے کریندا ہے، او پیار نال ہی تاں ہو سکدا۔ میں اونوں 50 واری سمجھایا ہے بھئی جیڑھی توں آکڑ کے کردا ہے نا، او توں پیار وچ کرے نا تے تیرے سارے ہوئے پئے ہوون۔ ہوئے پئے ہوون، ایہہ گل ہن اے اس تے وکھری کاوڑی تے نالے احمد شیر دی جگہ، جو احمد شیر کردا پیا ہے، او میں انہاں نال کرنی آ، لیکن او انہاں دا بھرا ہون دے باوجود او کردا ودا ہے۔ اے تاں تیری تعریف کردے کردے تھکدے ہی نہیں۔ میری بہن، اس دا علاج کر، نہیں تاں اسی بہن بھرا اتھوں بھاگ جا۔ اوہ ویکھیا۔ تھانوں جاون دی کوئی نہیں لوڑ، تے پاگلاں والے کم نہیں کریندے۔ میں تھانوں پتہ ہے، اس نال اگے وی گل کردی ہاں تے اونوں سمجھیندی ہاں۔ جتنا میں سمجھیندی ہاں، میں آہندی ہاں، کوئی سمجھا ہی نہیں اونوں سکدا۔ ابو، اساں کوئی تیرے نال بھرجائی دے بارے گل کیتی ہے؟ نہ، نہ، نہ۔ مینوں پتہ ہے ثنا، میرے بارے تساں کدی نہیں کیتی، لیکن اے ہے، او تہاڈا بھرا ہے، تسی اونوں تھوڑا جہا نا، اب او اگر کاوڑ کردے، تسی تھوڑا جہا پیار نال گل کر لئی کرو، اس آٹومیٹکلی صحیح ہو جاونا ہے۔ ایہدے منہ تے کنجر دے داڑھی، ایمان دی کر۔ انج انج کریندا رہے تے اس اگوں مڑ کی کرنا؟ ظاہری بات ہے، ہن جیہڑا اک تھک جاوے، اس تاں مڑ بولنا ہی ہوندا ہے۔ میری بہن ستی ہوئی بلا ہی بہوں بھیڑی، جے اگلی پچھے۔ ہلا بس کر، بکواس نہ کر، اچھا، کر لئی۔ ودھ نہیں۔ اگلے دن وی تہانوں میں آکھیا، ہن وی میں آہندی پئی آں۔ میں آکھ نہیں چھڈیا۔ آکھ چھڈیا۔ کر لئی سی۔ تسی انج کرو، ثنا، ابو نوں وی روٹی دے تے اینوں وی روٹی دے تے آپ وی کھا لا۔ چلو۔ مڑ جیہڑا باقی رہندا کھاندا میں کر لیندی آں۔ اللہ سکھ دیوس، ایڈی چنگی ہے، ساڈے ہتھ نہ۔ اف، پتہ نہیں ہے کدے۔ اینوں تاں میں جا کے ویہندی آں۔ 10 واری آکھیا پئی، انہاں ڈھوراں نوں نہ نوا چھڈیا کرو، دوئے تریے دن نوا چھڈیا کرو۔ جوواں ویکھ تے تماشا ویکھ ڈھوراں نال ہویا کھلوتا۔ معلوم ہوندا ہے کوئی گندی نہر چ ہو کے آئے ہون۔ کئیں نال کھپدا پیا ہے؟ کی حال ہے؟ ہور؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ فٹ ہو؟ آ ہے اپنے جیہڑے ٹبورے پچھوں ودا ہویا۔ انہاں دی واسطے کھپدا پیا بھئی۔ ہن توں مینوں اے دس۔ آ ویندا پیا۔ ایندی کی حالت ہے؟ ایندی کی حالت ہے؟ اس دی کی حالت ہے؟ بس جیویں گوہا اتے لگا ہویا نا، ڈھور کھلوتے رہنے۔ باہروں بندے آمدے نا، قلعے تے سوہنے ڈھور کھلوتے ہوئے نا، جے انہاں نوا چھڈیوے، ہیں، کیڈی خوبصورتی لگنی ہے۔ اوئے، او گل تے صحیح، باہر کھپنا، تھوڑا گھر تے نہ کھڑکار گھتیا کر، توں باہر وی اوہو جیہا تے گھر وی اوہو جیہا۔ کی ہویا؟ گھر کی میں کیتا؟ اڑے اگ جیہڑی کار توں کرے نا، آ میں تاں نا پرلی گوٹھ تائیں سنیندی ہے۔ پڑھیا نکی پہلی والے بال نہیں؟ ہاں۔ انہاں نوں استاد اک دن سبق دیوے نا، او ڈینگا پڑینگا دوئے دن او کم کیتی ودے ہوندے نا۔ ہاں۔ دوئے دن دیوے تے او کوئی نہ کوئی سدھے ہو جاندے نا۔ انہاں دے بگے سر ہوئے پئے نی۔ تے عمراں انہاں دیاں ویکھ، روز کھپنا۔ پیار سلوک نال میں بڑی واری آکھیا، آ تیرے ذمے آ، تیرے ذمے آ، ٹائم تے فلانے تے توں کر رکھنا، آ فلانے ٹائم تے توں کر رکھنا۔ اچھا۔ بے مجال ہے، بے انہاں دی تک پئی ہووے۔ مڑ اخیر میں نا ہن کم ہی او کیتا ہے۔ بے انہاں دے منہ دے وچ ٹکر ہووے تے سر دے وچ لتر ہووے۔ انہاں نوں تاں سر لگدی ہے، سور کی دیندے نے سلاماں نوں۔ یار، میں تاں نا بھئی ایہو کم پیار نال سمجھا چھڈیا کر۔ ہور میں تاں ایہہ کوئی نہیں گل پیا کردا بھئی توں گھر آ کے پھوڑا پھد لیا کر۔ بڑا میرے دشمن کے نہیں ہے، میں تینوں دساں، اے دور دور کیتیاں، اے آ ملنگی تے مڑو سدھا کوئی نہیں ہلا دیندا۔ اے دور دور نال میں لئی ودوں، آ سارا ٹبر تے آ مال ہر چیز اے ودی ہے۔ ہاں۔ جے اگر اتنا میں نہ کراں نا، تے انہاں بھکھیاں کھلوتا رہنا۔ اک دیہاڑ میلے تے صاحب جاندا رہیا۔ ہلا۔ میں مڑ چنگی دانا تے پٹی چنگی سترا کے۔ ہاں، بھئی ڈنگراں دا کیہڑا۔ اے دس اوئے، اے حیوان نے، بول تاں سکدے نہیں ہے۔ اچھا۔ ہن چلو اسی تاں روزے دار آں۔ ہاں۔ اسی تاں اپنے ٹائم تے کھادا تے اپنے ٹائم تے افطاری کر لئی۔ ہاں۔ انہاں شودیاں دا توں مینوں اے دس قصور کی ہے؟ اے گنگ مال ہے۔ نہیں، سچا۔ میں اس وجہ توں لڑدا، میں آہدا جو ساڈے ذمے جو کم لگا ہویا، اسی او اپنے ٹائم تے کر چھڈیے۔ ہاں۔ مڑ کسے کوئی گل کرنی؟ نہیں، مڑ کیوں کرنی کسے نے؟ آہ گل ہے، ہور مینوں کوئی اللہ معافی دے، او کوئی دشمن ہے نا۔ چلو، توں بھائی اپنی جا تے صحیح ہے۔ تے بوڑھا جیہڑا، ہاں۔ بوڑھا مڑو کوئی نوں سمجھیندا۔ او مڑو گل کردا ہی کوئی نہیں کسے نال۔ او شودا میرے اگے اگلے نے کھپدا پیا۔ پیا آہندا ہن میرا تاں پتر ہے، میتھوں تاں ودھ بولیندا کوئی نہیں تے نہ میں اونوں کوئی آکھ سکینا۔ او ساریاں نال لڑدا رہندا تے میں چپ رہنا۔ توں مینوں دس، میں چا کرینا ہفتہ چپ۔ ہاں۔ تے بوڑھے نا، نا، ہن ابا اے تیرے سر تے یار شاہ۔ اے توں ذمہ داری نبھاونی آ، توں کراونا۔ جے اے اوندے آکھے لگ جانی، تے مڑ میرا مکالا کر چھڈی۔ نہیں۔ اونوں دیندے ہی کوئی نہیں، اوندا جھکا لتھا ہویا اس توں۔ او پیار، سارے ٹبر دا۔ پیار کردا تاں توں اونوں سدھا لا نہیں دیندے۔ صحیح ہے۔ تے توں اے آ اتنا کچھ بنیا کھلوتا نا، اللہ دا شکر ہے، اے میں کم چھک کے رکھے ہویا تے تاں بنیا کھلوتا۔ جی، جی۔ 10 قلعے تے ڈھور کھلوتے نا، عزت کہیں دی ہے؟ میاں فلانے دے قلعے تے چنگے ڈنگر کھلوتے ہن، چنگیاں مجھیں گائیں کھلوتیاں۔ صحیح ہے نا، کم اپنا چنگا ہوندا، شاباش ملخ دی ہوندی ہے۔ تے کیویں آئے ہو؟ میں آکھیا، یار، او تیرا بوڑھا ہے، میں آکھیا، کسے میں ہن اللہ نوں لگیا جاندا، تے میں تینوں ویکھیا، تے میں آکھیا، چلو، اینوں میں چل جھٹ کھلو وی رہنا۔ او میرا پیو ہے، او مینوں نہیں سمجھا سکدا وی میرا پتر آہ گل ہے، تے آ ایں طرح کر۔ او ہن اولما تیرے ول لے گیا۔ اوئے اولاداں توں بندے ہردے وی ہی نہیں، تینوں کوئی نہیں پتا، میں شیر مڑ اولاداں نال لڑیندا تے نہیں۔ میں انہاں اولاداں چوں نہیں ہاں۔ ہاں۔ میں جتھے کوئی رشتہ ہے نا، اونوں اس حساب دا رکھدا ہوناں، لیکن جو ساڈے ذمے کم ہے، او کر کے، تے اس توں بعد بے شک جو دل ہے بندہ کرے۔ اللہ، میں ہن جانا تے ہن اونوں او اے نہ آکھی بھئی توں چاچے پریمی کول نہیں، میں کیا آکھنا؟ بندہ اچھا نہیں لگدا۔ آ ویکھ، آ بھوں ویکھ۔ میں تے تینوں اپنے آ ویکھ تے سہی، آ پٹھے کتنے کھلوتے نے۔ ہاں۔ اے بھوں کیوں گھتے آئی سو؟ بھئی پٹھے وڈھنے نہ پوین سارے۔ نہیں، ہے تاں موڑ جیا ملنگی سچا ہے، پر مڑ ہاں، من شیر سچا۔ نہیں، ملنگی انج دا ہی ہے، مینوں پتہ ہے، میں ملنگی دے گھر میں کہی چاون گیا ہم تے جیہڑی کار اس میرے نال کیتی، میں کدی تو پیا۔ چلو، شکر ہے تو بچا گیا جیہڑی کار تیرے نال اس کیتی ہے۔ بھلا ہووی میاں جی، میرے آکھے لگ جاویں، ٹبر اپنا ہی میاں۔ ہور سنا مسیرا، ٹھیک ہے؟ ہور ٹھیک، تو سنا؟ گھر دیاں دا سنا، امی انہاں دا سب ٹھیک ٹھاک ہن؟ امی دے او بلڈ the مسئلہ ای سو۔ ہلا۔ تے او ڈاکٹر رحمت اللہ کول دوائی لئی۔ تے اونوں چیک کرایو، کسے ہاسپٹل چ لے جاؤ کہ گھر بہا کے اونوں مار چھڈنا نے۔ نہیں، او ڈاکٹر رحمت اللہ نے دوائی سماندی ہے۔ ہاں۔ تے انہاں کول دوائی لے گئے اساں۔ ہلا۔ اچھا۔ چلو، اللہ کرم کرے۔ صحیح ہے۔ آ گئے ہو؟ کی حال ہے؟ تو تاں نہیں بولدے، کدے پھدئی جاندا تے بہتر آ۔ تے کی ہو گیا؟ اللہ، کی ہو گیا؟ اللہ معافی دے۔ بال سانوں گھٹا ہونا، جیہڑی کار تے تو کیتی کھلوتی ہے۔ وے کی کیتی کھلی آں؟ شرم کر، حیا کر۔ اچھا۔ جیویں تو چال بازی تے پولیسی کھیڈو ہی کوئی نہ ہونا۔ وے کی گل ہے، کی رولا ہے؟ دس نا، کی مسئلہ ہے؟ اونوں اندر واڑ کے بائی بیٹھی ہیں۔ وے میرا مسیر ہے، وے میری ماسی دا پتر ہے۔ ماسی دا پتر من نہ کوئی نہیں، میں پاگل نہیں ہاں۔ خر دماغ تے نہیں ہو گیا؟ میں یا نکلنا ہوندا تے تو سدا لینی۔ وے یا نکلدا ہوندا تے سدا لینی، تینوں انہیں ویکھیا نکلدیاں؟ پتر، ہاں۔ پتر، پتر کرنی، میں پاگل نہیں، او زمانہ نہیں پتراں والا۔ آ دیکھ، مینوں لگدا آ شیر تیرا وی خر دماغ ہو گیا ہے۔ بکواس نہ کیتا کر، تے چر چر نہ کیتی کر، میں تیرا پتہ چنگی طرح۔ روزانہ نہ سماوے تے نہ بندہ رکھے، پتہ ہوندا بھئی ذہن خراب ہو جاندے۔ اللہ تعالیٰ جنوں رکھدا ہے نا، جتھے رکھدا، او ٹھیک رکھدا۔ تینوں اولاد نہیں سو دتی تے او ٹھیک کیتا ہی سو۔ بس جیڑا تو ہتھ پدھیا ہویا نا، اے بہتر ہی ہو گیا۔ وے، اے میرے تے الزام نہ لا، اے میرا پترا وانگوں اے تے نہ ایہو جے کم ناواں لکھو دا، تھیوا بکھو دا، جے ہوندی اولاد ہوندی تے میرا تے ایویں نہ ہونا۔ اٹھی چل۔ دماغ۔ اٹھی چل، اونوں چاہ تے پیوان دے۔ اے اگاں گھر پی لیسی، اتھے ہی قہوہ، پشاوری قہوہ پی لیسی، نکلا تاں۔ ہن ایندا نا، میں بیٹھا واں تو نہ آویں، بلکہ میرے تو پچھوں وی نہ آویں، میں ہڑبو چ وی بڑے میں تینوں ہو کی گیا؟ میں ہاں، بھوک، چگا رانا۔ نادیہ، ویلا ٹبر کدے گیا ہویا ای سارا؟ صحیح ہے۔ او ویلا ٹبر ہے تو تو مینوں اے دس، تو جج اے؟ کی ہویا؟ آرڈر دیندا رہندا ہے۔ تے کی ہویا؟ تے کی ہویا، تے کی ہویا؟ تو مینوں اے دس، کوئی بندہ چا دس، اپنی ذمہ داری خود نبھیندا ہووے۔ او ذمہ داریاں نبھیندے پین، تھانوں بس نظر نہیں آندا پیا۔ تھانوں بس ہکو گل دا پتہ ہے، پارا ہائی کرنا ہے انہاں تے، بس ٹھیک ہے۔ چاہے تو ہی ہن انہاں دے نال رل جا۔ تے میں کیوں نہ رلاں انہاں دے نال؟ او مینوں تکلیف ہوندی ہے، سارا دن او کم وی کرن، بے عزتی وی کراون، کیڑی وجہ توں؟ اے دس، کدی تیرے نال وی لڑیا؟ گھٹ تاں کدی نوں کیتی۔ کیڑے دن؟ ہک دن ثابت۔ مطلب میں انہاں دی ذری اک سائیڈ لواں چا تے تسی میرے نال وی شروع ہو جاندے ہو۔ انہاں دی وجہ توں لڑیا ہوواں تاں وکھری گل ہے، اگر تیرے نال ڈائریکٹ تیری وجہ توں لڑیا تاں مڑ دس، کیونکہ تو لڑن دی گنجائش ہی نہیں دتی۔ بالکل۔ تو جگہ ہی نہیں دتی لڑن دی۔ جے میں وی تھوڑی بالی جگہ دتی ہوندی لڑن دی، تے میری پتہ نہیں انہاں نال وی بری حالت ہووے یا۔ نہیں، ایویں نہ سوچیے، بڑی انج ہو سکدا۔ تسی مینوں ایہہ دسو بھئی جیڑی گل تسی کاوڑ نال کردے ہو، او گل انہاں نال پیار نال کر لو تے او بہتر نہیں؟ یا اٹھے ٹائم اپنا پارا ہائی رکھنا ہوندا ہی نہیں۔ اک تاں تھانوں روزہ ہوندا ہے، بندہ ہمیشہ جیڑا ہے نا روزے چ نہیں کھپدا ہوندا، لیکن تہاڈا 120 دی سپیڈ تے ہوندی ہے زبان۔ قدرتی نا میری عادت بن گئی۔ جیڑا کم ہوندا ہے نا ذمے لگا، او اگر تسی نہ کرو نا، تے مینوں اس بندے توں ایڈی الرجی ہوندی ہے نا، مینوں تبخیر چڑھ جاندی ہے۔ بھئی، اے بالکل نلج بندہ ہے، اے بندہ کارآمد ہے ہی کوئی نہ۔ بھئی، جیڑا کم جو کرنا ہوندا ہے، تے اونوں کر کے تے کلیئر۔ بندے نوں رشتیاں دا وی پتہ ہونا چاہیدا ہے۔ اے میری بہن ہے، اے میرا بھرا ہے، اے میرا پیو ہے۔ نہ تسی پیو نوں کدی معافی دتی، نہ بھرا نوں کدی معافی دتی، تے نہ بہن نوں کدی معافی دتی۔ کی ہن رشتے خراب ہوندے پئے نیں؟ تے خراب ہی ہوندے پئے نیں۔ بندے نوں کم از کم پیو دا تے لحاظ کرنا چاہیدا ہے نا۔ کیویں خراب ہوندے پئے نیں؟ خراب کیویں ہوندے پئے؟ احمد شیر، میں اکی تے تھکی ودی ہاں۔ میں تہانوں بہوں سمجھایا ہے بھئی انہاں نال پیار دے لہجے چ گل کیتی کرو، سخت لہجے چ گل نہ کیتی کرو انہاں نال، لیکن تسی میری سندے ہی کوئی نہیں۔ میرا ہن پہلا اور آخری فیصلہ سن لو۔ اگر تسی انہاں نال اسے طرح رہے تے میں تہانوں چھڈ کے وگ جانا اپنے گھر، اپنے ماں پیو دے گھر۔ حد نوں مکائی کھلوتی۔ ایڈی تے درد مینوں کدی نہیں ہوئی جیڈی تینوں میریاں دی ہوئی کھلوتی اے۔ کیوں نہ ہووے؟ اک میرا پیو، اوہنوں میں اج تیکر کدی سوہرا نہیں سمجھیا، پیو سمجھدی آں۔ دوسرا میرا دیر، اوہنوں میں دیر نہیں کدی سمجھیا، اوہنوں میں بھرا سمجھدی آں۔ تیسری میری ننان، جنوں میں کدی ننان نہیں سمجھیا، بہن سمجھدی آں۔ مطلب صحیح انہاں بلیک میل کرن دی بڑی کوشش کیتی۔ کوئی نہیں، انہاں تہانوں نہیں، کامیاب او ہو گئے۔ مطلب انہاں تہانوں بلیک میل کیتا اے؟ ایہہ تاں میں اپنے طور تے گل تہاڈے نال کردی پئی آں۔ انہاں نوں پتہ اے بھئی میں تیرے سوا نہیں رہ سکدا۔ ٹھیک اے نا؟ تے آخری حل انہاں دے کول ایہو آ، تینوں ہتھیں کیتا انہیں۔ یار، جس ٹائم ثنا روندی پئی ہوندی اے، اوہدی تسی بے عزتی کردے او۔ روندی اے؟ او روندی پئی ہوندی، مینوں تکلیف ہوندی اے۔ ملنگی بھرا تے او وی اگلی وار آہندا پیا، میں گھر چھڈ کے وگ جانا۔ آہستہ آہستہ ساڈے رشتے خراب ہوندے پئے نیں، کیوں نہیں تہانوں نظر آندا پیا؟ تے مینوں تے انہاں گلاں دا پتہ ای کوئی نہ، مڑ توں مینوں دس تاں سہی بھئی او میری اس چھوٹی موٹی گل توں ناراض ہو جاندے۔ ابو ہن نا، ابو وی اگلی وار میرے اگے کافی زیادہ، جیہڑا ہے پریشان ہوئے ہوئے ہن تے جھکدے پئے ہن۔ مطلب ایہہ ہے کہ جیہڑا میرا ایہہ کم آکھن دا طریقہ کار ہے، انہاں نوں اس توں تکلیف ہوندی ہے۔ جی ہاں، تکلیف ہوندی ہے اور مینوں وی ہوندی ہے۔ میں ہن تہاڈے نال تاں رہنا ہے، اگر تسی انہاں نال لہجہ صحیح اپنا رکھنا ہے۔ جیہڑا کم سختی نال کرویندے ہو نا، او پیار نال کروا کے ویکھو کتنا سکون رہنا ہے۔ میں کدی وی سختی نہ کریساں۔ آ چھڈ کے جاون والی گل جیہڑی ہے نا، ایہہ ذہن وچ تے مڑ میں ایہہ کلی کوئی نہیں جانا۔ اے جیہڑا تہاڈا صاحبزادہ آون والا ہے نا، اس وی نالے جاونا ہے۔ ایہہ وی ذہن وچ رکھیا۔ اچھا، میری گل سن، میں بالکل سختی نہ کریساں گا انہاں دے نال، پیار محبت، بلکہ میری گل سن، مڑ میں نہ انہاں نوں کم آکھساں تے نہ میں کوڑیساں۔ کم توں آکھیں انہاں نوں، جو جو جیندے ذمے ہوئے ہوئے، جو میرے ذمے ہویا میں کریساں گیا، جو انہاں دے ذمے ہویا، مینوں کم چاہیدے نیں پورے ہوئے پئے ہوئے نا، جو میرے ذمے ہویا او میں کرساں، جو انہاں دے ذمے ہویا او کرسن۔ مڑو توں آکھ ہی توں۔ ٹھیک ہے؟ جے اگر مڑ تسی اپنی گل توں پھرے تاں؟ میں بالکل نہ پھرساں۔ تے آ جیہڑی دھمکی لائی ہے نا، ہن اللہ پاک ایڈی خوشی دا موقع دیونا ہے، تے توں مینوں چھڈ کے وگ جاویں، ایہہ کیویں ہو سکدا ہے؟ ہاں، تے مڑ جاونا ہی ہے جدوں تساں میری گل نہیں مننی۔ نہیں۔ مڑ میں ایہہ اپنا دھی جئی یا پتر جیا اتے پیکے بوہے تے جمساں۔ اچھا، مینوں احساس ہوندا پیا ہے کہ میں انہاں دا تھوڑا سخت رویا، پر مینوں کدی ایہہ اگے تاں نہیں دسیا بھئی او روندے نیں یا پریشان ہن یا او اس حد تک گئے ودے ہن۔ اگے او صرف مینوں ایہہ آہندے ہن بھئی بھرجائی، بھرا ساڈے نوں سمجھایا کر، لیکن کل او میرے سامنے بہت زیادہ روندے۔ غلطی انہاں دی وی تاں ہے نا۔ میں جو اس لہجے چ انہاں دے نال گل کردا رہیا تے کھپدا رہیا تے ہن تے کم چلدا آیا۔ ہک دن تاں بہہ کے او میرے آہندے کہ میرا بھراوا یا میرے پترا، اے تیرا رویہ نہیں ٹھیک۔ جدوں میں انہاں دے نال گل کردا، او چپ کر جاندے، مینوں تے ایہو محسوس ہوندا کہ میں صحیح کر رہیا انہاں دے نال۔ چلو باہر بیٹھے ہیں، اگر جا جیہڑی کیتی ہے نا انہاں نال، انہاں کول معافی منگ۔ چل میرے اگے لا۔ ہن توں میرے کول معافی ہی منگویسیں؟ جی ہاں، میں اس گھر وچ رہی نا تے میں تہانوں ساریاں نوں سیٹ کر کے رکھساں۔ ایڈیاں ڈاڈھیاں رناں نہ دیویں کسے نوں۔ میں او بھرجائی نہیں انہاں دی بھئی جیہڑی او تلی لاون والی ہے۔ میں اچھی ہاں تے اچھی بن کے رہنا انشاءاللہ تعالیٰ۔ اور تہاڈے نالوں پہلے مینوں میرے سوہرے ہن۔ تیری گل مینوں نا دل وچ بھا گئی ہے، ٹھیک ہے نا؟ تے توں میرے اپنیاں دا ہی فکر کردی پئی ہے نا، تے اس واسطے مینوں ایہہ گل پسند آئی ہے۔ تے کوئی نہیں، میں انہاں نوں کر روزے نال معافی منگنی نے، چلو۔ میری تے میری بھین جان تفو تفو کریندی پئی ہے۔ کم نوں وی بہوں لیٹ ہوئی کھلی ہے۔ بہوں لیٹ کی، میں وی کوئی کم وی نہیں کیتا۔ اوئے دسو، چنگا بھلا تہانوں پتہ وی ہے اس بندے دا، بھئی کیہو جیہا ہے، سارا کم انہیں نہیں پیا۔ تے جس ویلے اس آ جاونا، او سننی میری وی کائی نہیں۔ ابا، میرے دوست دی شادی آہی تے میں اودے وگ گیا۔ او تیرے دوست دی شادی آہی تے جیہڑا پچھے اے دوست، اینوں کہاں رکھنا؟ ہاں؟ کدھر گیا ہویا؟ کھپدے پئے ہو۔ بھرجائی، میں او چھوہر سہیلی دی طبیعت خراب آ تے اوندے کول جھٹ بیٹھی رہی ہم تے کم تے منہ کیوں ایڈا کوڑا کیتا ہویا اے؟ تے میں بھلا دوست دی شادی آہی، ادھر لیٹ ہو گئی ہے کم نوں۔ تہانوں شرم نہیں آندی؟ تساں تاں کم کرنے ہوندے آ تے مڑ تسی منہ چا کے تے وگ گئے ہو۔ مینوں دس کے تاں کم از کم جاؤ آ۔ ایہہ ہی۔ مٹھی پاؤ، خیر ہے۔ اچھا۔ او ابا جیہڑا نا، کی ہے، ہلکا ہویا میں۔ ملنگی بھرا، توں مڑ دوست دی شادی تے گیا، مینوں کوئی نہ دسے۔ بھلا بس نہ۔ تے توں میرے کول پیسے پوسے تاں لئی جاویں آ، کڑمیا، کچھ ول لش پش نال تاں جاویں آ۔ اے دس، اج تائیں تساں مینوں کدی آکھیا بے جتی لینی ہے یا کپڑے لینے ہیں یا کاہ شے لینی ہے بالا؟ کیوں نہیں آندے یار؟ کی ہو گیا؟ نہیں تیرے کول منگدے۔ اے ابا، توں ساڈا ساریاں توں وڈا ہے۔ توں میرے منہ تے مارنی آ، چلے ہو، کیوں نہیں منگدے؟ اللہ معافی دیوے۔ میں کوئی بلا ہاں یا بندے کھاونی بلا ہاں؟ بالا، کی ہو گیا؟ کیویں اج ساڈے نال پیار نال گل کردا؟ چھورے، میری گل سن، کم نہیں نہ ہویا تے اج کم کرن دی تہانوں ضرورت ہی کوئی نہیں۔ ابا جیہڑا نا، میں او چھوہر نوں آکھیا اوتھے اک نوں بھئی دیہاڑی تے جیہڑا نا، اج او کم کرسی۔ اج اساں پتہ کی کم کرنا؟ اساں سامان لے آونا بھوانے دے وچوں۔ اچھا۔ سارے رل کے۔ ہاں۔ اک تے انہاں دے جتی، کپڑے، سارے، ہر چیز رمضان شریف دی پوری کرنی ہے۔ دوئی گل ہے، افطاری دا سامان لے آونا کھل کے۔ اچھا۔ آئے سموسے، پکوڑے، فروٹ شروٹ، سب کچھ۔ ایں کٹھے بہہ کے نا، رل کے ایں چل کرنا ہے تے کھاونا پیونا ہے۔ تے اگاں توں میں تہانوں بھائی کم شم آکھنا بند کر دتا ہے۔ بس۔ اگاں توں کم دھندے سارے اے آکھسی تے یا ابا آکھسی۔ مینوں لگ گیا پتہ۔ اینوں سدھیاں کرن والی آ میری دھی نے۔ پالی۔ اے بھرجائی تہاڈی جیہڑی ہے نا، اس سدھیاں نوں کیتا ہے تے ساری زندگی نال سدھا ہون والا۔ پالی، اللہ پاک زندگی کری۔ ملنگی بھرا، مینوں ہتھ نہ جوڑے کر۔ میں تینوں دیر کدی وی نہیں سمجھیا، میں تینوں بھرا سمجھدی ہاں۔ تے توں میرا بھرا ہی۔ اللہ دے حکم نال بہن ہے۔ پتر، نونہاں چنگیاں ہوون نا یا بھرجائیاں چنگیاں ہوون، تے چنگیاں چنگیاں نوں سدھیاں کر لیندیاں ہن۔ تے ایہدی مہربانی ہے۔ نالے ابا، انہاں دی وی تے غلطی ہے۔ میری گل سنو۔ مڑ او گل ہے۔ میں دسدا نا انہاں دی کی غلطی ہے۔ میں جو انہاں دے نال لڑدا ہاں، لڑ کے کم لیندا ہاں، اے اگوں چپ کر کے گونگے بن کے تے جا کے شروع ہو جاندے ہن کم تے۔ ایویں گل ہے یا کیویں؟ ڈردے ہن میرے۔ ڈردے، کیوں ڈردے ہن؟ انہاں نال میں زیادتی کردا ہاں تے اے اتھے ہی بولن کہ بھائی جان، ایتھے تسی ودھ بولدے پئے ہو، ایتھے تسی زیادتی کردے پئے ہو۔ بس، جدوں اے چپ کر جاندے ہن نا، مینوں ایہو محسوس ہوندا کہ میں جو کر رہیا انہاں دے نال صحیح کر رہیا۔ میرا پتر، او جیہڑی کردے ہن نا، او بھرجائی نال کردے ہن۔ تیرے نال او چلے کردے ہی نہ۔ اگر اک بندہ غلط سائیڈ تے جا رہیا نا، اونوں تسی غلط نہ آکھسو نا، تے او اگاں اگاں غلط ہی چلدا جاسی۔ او یار، توں جیڈا ہی غلط آ، اساں اک تے پرزہ گھلیا جو سدھے کرن والا۔ اے گل کر نہیں لیا۔ رناں کناں کناں نوں سدھا کر چھڈیا۔ تے باقی اے ہے، اج توں بعد جیہڑا کم وی تہاڈے کولوں کروانا ہے یا تہاڈے ذمے لانا ہے، او میں، انہاں نے۔ بچ، بچ پیا۔ زندگیاں۔ او نہ ہوئے جی، پھوڑا تے پٹھے شٹھے جی میرے ذمے لا چھڈیا، کوئی مینوں معافی شافی جیہڑا ہن توں اے آمد سر انہاں نال کیتا ہے، او بدلہ تے میں لینا ہے نا۔ اچھا بھائی، لے لے۔ تے اج رل کے افطاری رل کے بہہ چلو، چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، سارے چلو جی۔